ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. وقال الله تعالى في مقام آخر ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا إنا موقنون. ہر قسم دی حمد و ثنا
کبریائی بڑائی یکتائی شہنشاہی اس اللہ خالق و مالک دی مبارک ذات واسطے جس رب العالمین نے اس گئے گزرے دور دے اندر فریضہ جمعہ ادا کرنے واسطے اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے۔ مولا کریم اپنی رحمت دے نال میری تہاڈی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ درود و سلام امام کائنات امام الانبیاء امام اعظم مرشد اعظم پیر طریقت رہبر شریعت حکیم الامت اعلی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا تے اللہ پاک کروڑا رحمتاں برکتاں دا نزول فرمان صحابہ کرام اہل بیت محدثین ائمہ دین و علماء حق تے اس وقت قرآن پاک دے مختلف دو مقام تلاوت کیتے نے۔ قرآن پاک دی معروف سورت سورہ کہف آخری آیت کریمہ دا ایک حصہ تلاوت کیتا ہے، اور دوسرا مقام 21ویں پارے اندروں سورہ سجدہ دی آیت کریمہ تلاوت کیتی ہے۔ اللہ مالک العلام کولو دعا ہے اللہ اپنی رحمت دے نال شرح صدر فرما کے حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ دی نعمتاں دے اندروں زندگی اللہ دی بہت بڑی نعمت ہے۔ اور زندگی تو بھی بڑی نعمت اللہ پاک کسے بندے تے مہربانی اور رحمت فرما دین کہ اللہ اس بندے نو ایمان دی دولت عطا فرما دین۔ ایمان دی دولت زندگی نالوں بھی بڑی نعمت دے۔ دنیا دے مال و متاع دنیا دی ہر چیز نالوں قیمتی نعمت اگر ہے تو ایمان دی نعمت ہے۔ ایمان بچان دی خاطر اگر زندگی بھی قربان کرنی پہ جائے اللہ دے حکم تے جان قربان کیتی جا سکتی ہے، مگر ایمان بچانا فرض اور ضروری ہے۔ ایمان کیا ہے؟ اللہ دی توحید نو مننا، نبی پاک دی رسالت اور ختم نبوت نو مننا، اور آپ دے سینہ اطہر تے اللہ پاک نے جو شریعت نو نازل فرمایا ہے، قرآن اتارے ہے، حدیث مصطفیٰ آئی ہے، اس تے ایمان لے آنا۔ ایمان تو بعد اگر کوئی اہم ترین اور ضروری مسئلہ ہے آمنو دے نال عامل الصالحات نے، نیک اعمال ایمان تو بعد نیک اعمال بڑے ہی ضروری نے۔ اگر ایمان ہوئے اور نیک عمل نہ ہون معاملہ پھر بھی نہیں چل سکتا۔ عمل اچھے ہون، کردار اچھا ہوئے، اگر عقیدہ توحید و سنت نہیں، ایمان نہیں، معاملہ پھر بھی نہیں چل سکتا۔ ایمان اور عمل صالح لازم و ملزوم چیزاں نے،
ایمان ہوئے عمل نہ ہوئے، ایمان مکمل نہیں عمل ہون، اللہ دی توحید تے نبی پاک دی ختم نبوت تے آپ دی نبوت و رسالت تے ایمان نہ ہوئے تو عمل بیکار نے۔ اور آج میرے اور تاڑے اس معاشرے اندر بہت سارے لوگ تو ایسے نے جڑے ایمان تو علاوہ زندگی گزار رہے نے، توحید تو ہٹ کے زندگی گزار رہے نے، نبی رحمت دی نبوت و رسالت تو ہٹ کر کے زندگی گزار رہے نے۔ کسے دا آپ دی ختم نبوت تے ایمان نہیں، کسے دا اللہ دی توحید تے کامل ایمان نہیں۔ اور دوسرا طبقہ اہل ایمان دا، اہل حق دا، اہل توحید دا، جنہاں نے صحیح معنی اندر اللہ دی توحید نو پہچانے ہیں، اللہ دی ربوبیت تے وحدانیت تے، اللہ دی کبریائی تے یکیائی تے مکمل ایمان ہے، اور کسی صورت دے اندر بھی اللہ دے نال اللہ دا کوئی شریک نہیں بنا دے۔ اسی طرح آپ دی ختم نبوت تے مکمل ایمان ہے، یقین ہے آپ دی نبوت اور رسالت تے، جویں رب دا کوئی شریک نہیں بنا دے، ایویں میرے مصطفیٰ دی نبوت اور رسالت اندر کدے کسی نو شریک نہیں بنا دے، مگر انہاں دے اندر بد عملی دا بحران ہے۔ نمازاں تو لوگ دور نظر آندے نے، دین تو دور نظر آندے نے، دور تکر انہاں دی زندگی دے اندر صدقات نظر نہیں آندی، اذکار نظر نہیں آندے، دعاواں نظر نہیں آندیاں، استغفار نظر نہیں آندا، نبی رحمت دے طریقے، آپ دی سنت، آپ دے حکم دا عمل نظر نہیں آندا۔ اور میرے بھائی، اگر نیک اعمال نہیں ہون گے تو معاملہ خطرناک ہے۔ اگر نیکیاں پلے نہ ہوئیاں تو معاملہ گڑبڑ ہے، آخرت دیاں منزلاں بڑیاں اوکھیاں نے، اور وہ بندے کدے زندگی آخرت والی بالخصوص اور دنیا دی زندگی بھی کامیابی والی نہیں گزار سکتے جنہ لوگاں دیاں زندگیاں دے اندر ایمان تو بعد عمل نہیں آیا۔ تے جڑے لوگ کامیاب ہوئے نے انہوں نے ساری زندگی عمل اندر گزاری ہے، انہوں میرے مصطفیٰ دے ایک ایک حکم تے گزاری ہے، ایک ایک ادا تے گزاری ہے۔ جے کسے نے مدینے والے دا اوپرلا بٹن کھلا ویکھیا تے ساری زندگی اپنا بٹن بند نہیں کیتا۔ میرے مصطفیٰ دی ایک ایک سنت، ایک ایک ادا نو، ایک ایک طریقے نو، ایک ایک خیر دے عمل نو انہاں لوگاں سینے نال لگایا، او ٹردے زمین تے سن، پھر اللہ انہاں دا تذکرہ عرش برین تے کر دے سن، انہاں دیاں شاناں پھر رب بیان کردہ سی۔ اور آج میرے اور تاڑے معاشرے اندر بد عملی دا بحران، ازیدیاں نے نا پانی دے سیلاب آ گئے، کوئی شک نہیں، فلاں عذاب سیلاب آ گئے، میں کہنا میرے اور تاڑے معاشرے اندر انہاں ساریاں سیلاباں تو بڑا بد عملی دا سیلاب ہے، بے دینی دا سیلاب ہے۔ دور تکر نظر دوڑائی جائے بڑے تھوڑے لوگ دین والے نظر آندے نے، دین تو دور جڑے لوگ زندگی گزار رہے نے وہ زیادہ نظر آندے نے۔ اور اللہ پاک نے قرآن پاک اندر ایک تے پہلی بات ہے کہ قرآن پاک نو سمجھو کہ کس لئی آیا ہے، پھر دوسری بات کہ قرآن پاک اندر جڑے رب نے واقعات بیان کیتے نے کادے لئی، فرمایا افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ اے دنیا جان دے لوگو قرآن پاک تے تدبر کرو، قرآن تے غور کرو، قرآن نو سوچو،
قرآن دی دعوت تے غور کرو، قرآن دے پیغام تے غور کرو، قرآن دی دعوت تے غور کرو۔ اللہ پاک نے جو قرآن پاک اندر بیان کیتا ہے انہاں چیزاں تے غور کرو۔ اللہ پاک نے قرآن پاک نو اتارے تے کسے کہانیاں لئی نہیں، اللہ پاک نے قرآن پاک نو اتارے تے لوگاں دے جناب کناں دے رس لئی نہیں اتاریا، بلکہ قرآن پاک اندر اللہ پاک نے جننے واقعات بیان کیتے نے میرے اور تواڈے لیے اللہ پاک نے سبق بنائے نے، اللہ پاک نے درس بنائے نے، اللہ پاک نے پیغام بنائے نے۔ آؤ اج دے جمعے دے اندر اللہ پاک دے قرآن دے مقام تے غور کرے آجے جنہ بندیاں دیاں زندگیاں دے اندر عمل نہیں ہے۔ عمل تو مراد جنہ دے دل دے اندر نمازاں دے شوق کوئی نہیں، قرآن پاک دی تلاوت دے شوق کوئی نہیں، جنہ دے دل دے اندر صدقیاں دے ذوق نہیں، دعاواں دے ذوق نہیں، جنہ دیاں زباناں تے ذکر جاری نہیں، جنہ دے دل دے اندر آخرت دا فکر نہیں، اے جڑے زندگیاں اپنی مرضی دیاں گزار رہے نے، من چاہیاں گزار رہے نے، اللہ پاک دا قرآن کہندا ہے جے بد عمل نبی دا پتر بھی بن جائے تے اللہ پاک نے انہوں ہی معاف نہیں جے کرنا۔ امتیاب ایتھے بڑے بڑے سمجھدار تے دنا بندیاں کڑو سنے ہیں حضرت جی اللہ ڈرایا کرو، کلمہ پڑھیا ہے رب نے معاف کاری دینا ہے، اللہ پاک نے سب تو زیادہ نبی پاک دی امت نو جنتی بنانا ہے، نبی پاک دی امت جنت میں جانی ہے، کسے نہ کسے نگرو اسی بھی وڑ جانا ہے۔ حالانکہ میں کہنا ہے تیرے جملے نہیں بلکہ تے گستاخی ہے اللہ دے دین دی، کہ تو سمجھنا ہے قیامت نو بھی دا لگ جانا ہے۔ سوچ کے بولے اگر بسا اوقات نبی کریم نے فرمایا بندے دی زبان وچ ایک جملہ نکلدا ہے انہوں پتہ نہیں ہندا میرا بول کی ہے، اللہ زندگی دے اعمال برباد کر کے انہوں جہنم دے کنارے تے کھڑا کر دیندے۔ ایتھے جندہ جو دل کرے بولی آندا ہے، ہر دوجہ انسان بے لگام نظر آندا ہے، شریعت دے احکام تے ڈرن دی بجائے اپنے من چاہے بول بولی جاندا ہے تے ڈردا نہیں کہ میں کی کفر تول رہا میں کی بول رہا۔ سن لو دھیان نال، سانو اے فکر نہیں مگر جے پیغمبر دی اولاد بھی ٹھیک نہ ہے تو رب انہوں نے بھی معاف نہیں جے کرنا۔ کتے لکھے ہے قرآن پاک کے 12واں پارہ سورہ ہود ہے۔ اور خدا را میرے دوستو تقریرہ کرنا دا چسکا بنا کے نہ اٹھ جایا کرو، جمعے دے واز ہون، درس ہون، بیان ہون، جلسے ہون، تقریرہ ہون، واز ہون، ٹھیک ہے تو اپنے ترنم دے ذوق پورے کر لیا کر، اشعار دے ذوق پورے کر لیا کر، کسے چیز دی مخالفت نہیں، کسے چیز دا انکار نہیں، مگر انہاں چیزاں تے غور بھی کریا کر کے بیان کی کیتا جا رہا ہے، سمجھایا کی جا رہا ہے، پڑھایا کی جا رہا ہے، سنایا کی جا رہا ہے، سمجھایا کی جا رہا ہے۔ اللہ پاک دا قرآن کہندا ہے ایک میرے جلیل القدر پیغمبر گزرے نے جنہ دا نام ہے نوح علیہ السلام۔ رب دے جلیل القدر رب فرماندا ہے نوح میرا پیغمبر جلیل القدر پیغمبر، اور نبیاں جو اللہ پاک نے سب تو زیادہ 5 نبیاں نو شان دیتا ہے، اونا 5 نبیاں دے اندر ایک نام حضرت نوح علیہ السلام دا ہے۔ او نوح پیغمبر او رب دے جلیل القدر پیغمبر جنہاں نے اللہ دی زمین تے رب دا قرآن کہندا ہے 950 سال تبلیغاں کیتیاں نے، 950 سال واز کیتا ہے،
اتنے تو کوئی 4 جمعے پڑھا لے 4 تقریراں کر لے وہ سمجھا میں دین مکمل کیتی پھرنا 950 سال تبلیغ دے مفسرین نے لکھا ہے اتنی عمر نہیں سی عمر اس تو بھی زیادہ سی بلکہ بعضاں نے لکھا ہے نوح علیہ السلام دی عمر 1600 سال سی انہیں چو 950 سال نوح پیغمبر دے تبلیغ وچ گزرے نے اور ایک اور گل سن لو نوح دا معنی ہے بہت زیادہ رون والا نوحہ کرن والا یعنی رب کے آہو زاری کر کے رون والا مفسرین نے لکھا ہے نوح پیغمبر سن رب دے جلیل القدر سن مگر پھر بھی اللہ دے سامنے اینا روندے سن کہ رو رو کے اینا دی آنکھاں دے پانی دی وجہ تو آج چہرے تے پانی چل چل کے نشان بن گئے رب نے نام ہی نوح رکھ چھڑے ہے ساڑیاں تے اکھاں گلیاں نہیں ہوندیاں اسی رونا کی ہے ساڑا سارا دن موبائل تے پاکستان دے اے کنجر تے ٹک ٹاک تے شغل مذاق ویکھ دیاں گزرتا ہے اور جڑا 12 گھنٹے دن ٹک ٹاک ویکھدا ہے استے ڈرامے ویکھدا ہے یارو مینوں دسو نو نماز دی لذت کیویں آئے گی انہوں جمعے دی لذت کیویں آئے گی اور دے دل تے قرآن کیویں اثر کرے گا نبی کریم دی حدیث اور سنت اور آپ دا فرمان کیویں اثر کرے گا جندہ سارا دن ٹک ٹاک اندر جندہ سارا دن ہستے ڈرامے اندر جگتا اندر تے مذاق اندر گزر رہے ہیں انہوں رونا کتھے آئے گا پھر اندر حضرت جی نماز وچ دل نہیں لگدا تیرے دل وچ تے ہر ٹائم گانے تے شغل تے مذاق نے تیرا دل عبادت وچ کیویں لگ جائے آج میرے بھائیو جڑا مسجدہ ہے ساڑھے دل نہیں لگتے آج اجڑیاں مسجدہ لگ دیاں نے نمازی بھی انج سوئی تے سوئی چڑھا کے آنے لے تے ٹر جانے لے اے ساڑھے تے بدعملی دا بحران ہے کہ ساڑھے دل اے دے لگن دی بجائے ساڑھے دل موبائلہ نال جڑ گئے گانے تے فلمہ ڈرامے نال جڑ گئے ساڑھے دے معاملے ہی ہور دے ہور بن گئے ساڑھے کھاتے ہور دے ہور بن گئے تے نوح علیہ السلام رب دے سامنے رب دے نا دیاں تبلیغاں کنوالے اور تبلیغی بے لوسی لا سالکم علیہ اجرا کوئی سوال نہیں سن نبی کر دے بے لوس تبلیغاں کنوالے پیغمبر اللہ پاک دے ڈر تو انہیں رویا کر دے اج دے اہل حدیث نو فکر نہیں اج دے اہل سنت نو فکر نہیں اج دے مومن مسلمان نو فکر نہیں 950 سال واز کرن والے رب دے جلیل القدر پیغمبر اور ایک بیٹا نافرمان ایک بیٹا بدعمل اللہ پاک نے حکم دیتا ہے میرا پیغمبر بیڑا تیار کر کشتی تیار کر اللہ دے حکم تے اللہ دے پیغمبر حضرت نوح علیہ السلام نے بیڑا تیار کر لیا کشتی تیار کر لئی ادھر اللہ دے عذاب پانی والا آ گیا تے پانی نہ ہے قرآن کہندہ ہے حتی اذا جاء امرنا وفارت النور پہاڑاں تو بھی پانی زمین وچوں بھی پانی آسمان تو بھی پانی حتیٰ کہ تندوراں دے وچوں بھی پانی نکلن لگ پیا چولہاں دے وچوں بھی پانی نکلن لگ پیا فرمایا میرا پیغمبر اپنے منن والے نو اپنے بیڑے وچ سوار کر لے اپنے کشتی وچ سوار کر لے اپنے بیٹے نو ہی بلایا او کنان بیٹا آجا او میرے پترا آجا توبہ کر نیک عمل کرن والا بن جا
आ मेरे बेटे इधर आके सवार हो जा। ते बेटा कहंदा अब्बा जी मैनू कोई लोड़ नहीं तुहाडे बेड़े दी, अब्बा जी मैं तुहाडे आखे नहीं लगना, तुहाडियां गल्लां नहीं मननियां, तुहाडियां गल्लां मेरी समझ तो बाला तरने ते मैनू डरान दियां लोड़ा कोई नहीं। या बुनैया रकब माना, मैनू जो आंदे हो आओ चढ़ आओ बेड़े ते सुन लो बाजी काला सावी ला जबली सिमोनी मिनल मा। मेरे अब्बा जान जड़ा बहुत बड़ा जूदी पहाड़ है, मैं दे उत्ते चढ़ जाना, मेरे च बड़ी ताकत है, मैनू पहाड़ां ते दौड़ना बड़ा आंदा है, पहाड़ां ते चढ़ना बड़ा आंदा है, मैं चढ़ जाना ते मैं बच जाना, मैनू कोई लोड़ नहीं तुहाडियां गल्लां मनण दी। अज भी मेरे दोस्तों जे नाराज ना हो ते मेरी और तुहाडी कफीयत यही है, दसिया जा रहा है, समझाया जा रहा है, बयान कीते जा रहे ने। अल्लाह दे अज़ाबां तो बचण लई गुनाहां नू छड्ड दिओ ते साडा ज़मीर ही बन गया है कि असीं बच ही जाना है। ये सैलाब उधर आए ने, पानी उधर आए ने, ये अजमैशां उधर आईयां ने, साडे वाले किधर साडा पिंड उच्चा, साडा इलाका उच्चा है ते रावी विच पानी आ भी जाए ते मोड़ खुंडा रावी तो बहुत उच्चा है। ख्यालात ने, ए जज्बात ने, शैतानी तसव्वुरात ने। ए नूह नबी दा बेटा कह रहा है सावी ला जबली आसिमुनी मिनल मा। दर्द दिल ना रब दे कुरान नू सुनिया जे समझिया जे ते रब दे पैगंबर फरमांदे ने ला सिमल यौमा मिन अमरिल्ला इल्ला मा रहिम। और मेरे पुत्रा जे किसे भी नहीं बचना मगर वो नहीं बचना है जिंदे ते मेरे रब ने रहमतां कर देनियां ने, जिंदे ते मेरे रब ने इनाम करना है, मेरे रब ने रहम करना है। ते कुरान दा वहाल बैनहुमल मौजो फकाना मिनल मुगरकीन। इधर पानी दिया मौजां आईयां ते पुत्र डुबन लग पिया, पुत्र गोते खान लग पिया। ओ यार पुत्र डुबदे होण औलादा ना फरमान भी होण ते मापियां दे दिल नू कुछ होण लग पैंदा, ना फरमान औलादां दियां भी तकलीफां मापियां कोलों बर्दाश्त नहीं हुंदियां। बड़े औखे वेले भी मापे गुजार जांदे ने औलादां दी खातर ते रब दे पैगंबर रो पहले पुत्र नू डुबदियां वेखिया ते रब दा कुंडा खड़का दिता। आंदे नबनी का फकाल रब्बे नबनी मिना हली व इन्ना वादकल हक व अंता कमुल हाकिमीन। ऐ अहकमल हाकिमीन अल्लाह, ऐ सारे हुकमत हाकम मेरा अल्लाह, मर्जियां ते तेरियां ही चलनियां ने, वादे ते तेरे ही चलने ले, हुक्म ते तेरे ही चलने ले, मगर केनान मेरा पुत्र है इन्नबनी मैनाली। अल्लाह मेरे एक पुत्र नू छड़ दे, अल्लाह मेरे एक पुत्र नू बचा ले। ते अल्लाह पाक फरमांदे ने काला या नूह, ऐ मेरे पैगंबर नू सुन ले, इन्नहु लैसा मिन अहलिका, इनू मैं तेरे अहल चों कढ छड़िया, इनू मैं तेरे खानदान चों कढ दिता, इनू मैं तेरे चों कढ दिता, तेरे तो अलग कर दिता। या अल्लाह क्यों? फरमाया इन्नहु अमलुन गैरु सालिह, इन्नहु अमलुन गैरु सालिह। ऐ मेरे नू पैगंबर तेरे बेटे दे अमल चंगे नहीं, अल्लाह पाक फरमांदे ने तेरे बेटे दे अमल चंगे नहीं, ते जिन्हां दे अमल चंगे ना होण मेरे नू नबी दा भी बेटा होए ते मैं रब ने मुआफ नहीं जे करना, मैं ओनू मुआफियां नहीं देनियां। और तेनू कादा माने होए अपने बेलियां ते, तेनू कादा माने होए अपने पीरां ते, तेनू कादा माने अपने मौलवियां ते, तेनू
माने अपने वडेरियां दे इते रब दा कुरान और रब दा कुरान सम अफला यतदब्बरूनल कुरान। कुरान ते गौर करो, कुरान ते सोचो, कुरान दियां गल्लां नूं पल्ले बाले। फरमाया इन्नहु अमलुन गैरु सालिह, ऐ मेरे नूह पैगंबर तेरे बेटे ते अमल चंगे नहीं, मैं नहीं इहनूं माफ कर बल्कि रब ने एक दबका भी मारे। फरमाया फला तसाली माली सलक बिइल्म। कुरान जे कुरान सुन्नियां दा तर्जमा पढ़, वहाबियां दा तर्जमा पढ़, किसे देवबंदी आलिम दा तर्जमा पढ़, किसे भी तेरी जमात नाल ताल्लुक है उस आलिम दा तर्जमा पढ़। बड़े सादे जे अल्फाज ने कुरान दे। फरमाया इन्नी आइज़ु काल तकूना मिनल जाहिलीन। फरमाया नू मेरे नू पैगंबर तेरे पुत्र दे अमल चंगे नहीं ते मैं मुआफ करना नहीं। और मेरे को सवाल भी ना करी, जे दोबारा तू सवाल कर लिया ते नू पैगंबर जी इंदा तर्जमा सादा जिहा मैं करन लग्या जे। नूह पैगंबर जी मैं तुहाडे कोलों नबूवत वापस लै लैनी जे, मैं तुहाडे कोलों नबूवत वापस लै लैनी जे। जे दोबारा तुसी पुत्र दियां सिफारिशां कर दित्तियां, खुदारा मेरे नौजवान भाईओ बेटिओ बुजुर्गो जवानो माओ बहनों बेटिओ दर्दे दिल नाल करे इस गल ते और करो, इन्हां गल्लां नूं दिल विच जगह दिओ ना। और कदे तसव्वुर दी दुनिया दे अंदर सोचते सही ना, रब दे पैगंबर 950 साल बाद करने वाला जलीलुल कदर पैगंबर है ते रब पुत्र नूं माफ नहीं पिया करता। जे नबियां दे पुत्र दे अमल सही नहीं, ओ जन्नती नहीं बन सकदा। उम्मतिया मेरी तेरी की हैसियत है, और मेरी तेरी की हैसियत सैयदी से आमना दिलाल कायनात दे सरदार पैगंबर हजरत मोहम्मद, एक बारी फिर को सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे महबूब पैगंबर मेरे पाक पैगंबर अपनी पाक बेटी नो मुखातब करके फरमा रहे, और मैं ते तू मतियां मेरे नबी बेटी नु फरमा रहे ने। यारो इधर वेख्या जे बेटी होए जिन्हों मेरे नबी ने फरमाया फातिमा मैं मोहम्मद दे दिल दा टुकड़ा है, फातिमा मेरे दिल दा चैन है। आप फरमाने जिन्हें फातिमा नु दुख दिता उन्हें ते जिवें मैं मोहम्मद नु दुख दिता सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप फरमाने नहीं फातिमा पुत्र अल्लाह पाक ने तेनू जन्नत दी हूरां दा जन्नत दियां औरतां दा सरदार बना दिता है। मेरे नबी दा ले बैत मेरे नबी दी बेटी मेरे नबी दे दिल दा टुकड़ा फिर भी आप फरमा रहे हैं ऐ फातिमा बेटा मान ना करी कि तेरा बाबा बड़ी शान वाला है, तेरा बाबा बड़े मुकाम वाला है। जे फातिमा पुत्र तेरे भी अमल चंगे ना होए ते मैं मोहम्मद ने तेरियां भी सिफारिशां नहीं करनी। मैनू इंज लगदा है आखा तीनों सुनावा नोनू मेरे नबी बेटी नु कह के पैगाम मैनू तेनू दे रहे ने, मेरे नबी बेटी नु मुखातब करके पैगाम मैनू तेनू दे रहे ने। ओए उम्मतिया जे तेरे अमल चंगे ना होए शिफा दा हकदार नहीं बन सकना, तेरे अमल चंगे ना होए ते माफियां नहीं मिल सकदियां। सोने अपने अमल ठीक करने पैने ने, अपने किरदार नु ठीक करना पैना ताते रब दा कुरान ऐलान कर रहा है। फरमाया फमन कान यरजू लिका रब्बी फलियामल अमलन सालिया। फरमाया ओ लोगो जेड़े अल्लाह पाक दी मुलाकात चाहते ने, जिन्होंने यकीन है कि अल्लाह दे दरबार विच पेश होना है, ओ अपने अमलों नू ठीक फालिया अमल पस वो जरूर अपने अमलों को ठीक कर ले, वो जरूर अपने अमलों नू नेक बना लो, चंगे अमल जमा कर लो और नेकियां जमा कर लो। आओ रब दे
قرآن دی ایک اور دلیل ہے یارو ایک گل بھی سن لو گلاں ہوئی نے جڑیاں پہلے بیان ہوندیاں رہندیاں نے کوئی نویں مسئلے نہیں دے کوئی نویاں ایتاں نہیں دے کوئی نویں واقعات نہیں لے مگر سونیاں غور کرنا پینا ہے سمجھنا پینا ہے اللہ پاک دا قرآن کہندا جے چنگے عمل نوح علیہ السلام دی بیگم دے نہ ہون لوط پیغمبر دی بیوی دے عمل چنگے نہ ہون تے پیغمبر دیاں بیویاں بھی اللہ جہنم دے پالن بنا دیندا ہے جے نیک عمل فرعون دی بیوی آسیہ دے بن جان اللہ جنت عطا فرما دیندے نے رب دے نسبت نالوں عمل زیادہ کم کرنا ہی نسبت تے ضروری ہے نا کلمے والی عمل ضروری ہے نسبت دے نال کلی نسبت عمل تو علاوہ ایمان تو علاوہ کام نہیں دینی یار بیوی تو ود کے نسبت کیڑی ہے پہلے رب دے قرآن نے ایک پتر دی گل ہے اور اس پیغمبر دی بیوی دی گل بھی نال لوط پیغمبر دی بیوی دی گل بھی اللہ پاک دا قرآن فرمایا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح و امرأۃ لوط اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر اپنے امتیاں نو میرے دو نیک نبیاں دیاں بیویاں دا قصہ بیان کر دیو تاکہ لوگاں نو پتہ لگ جائے جے نبی دیاں بیویاں معاف نہیں نہ ہو سکدیاں تے امتی بھی مشکل معاف ہون گے جے کردار چنگے نہ ہوئے عقیدہ ٹھیک نہ ہویا سانو تے یار پرواہ ہی کوئی نہیں سانو تے یار فکر ہی کوئی نہیں ساڑیاں داڑیاں چٹیاں ہو گئیاں تقریراں باز سن دیاں مگر اسی ٹس تو مس نہ ہوئے ساڑے کردار وجود نے اعمال نے نہیں دسیا کہ اسی جمعے پڑھن والے ہیں اسی توحید والے ہیں سنت والے ہیں ختم نبوت نو منن والے ہیں اسی درس سنن والے ہیں اسی عالماں نو چان والے ہیں اے ساڑا کردار نہیں دسدا صرف زبان دی حد تکر گل محدود ہے میرا آج پیغام ہے بھائیاں نو دوستاں نو بیلیاں نو اور سجنوں اپنی سستی مکائیے اور بیلیوں غفلت دی نیند چھڑ دئیے اور میاں اے واز تاں کم دینے نے جے واز میرے تیرے دل وچ اتر جانتا بڑا عرصہ گزر گیا دین تو دوری آؤ ہونی آ جائیے آپ پنجابی جانے نا ڈلے بیران دا کچھ نہیں کیا آؤ آج بھی اللہ دے بوئے سچی توبہ کر لو اللہ دی قسم چک کے میں قرآن دی عہد دے مطابق کے گل کرن لگے آجے ایتھے بیٹھے 5 نمازاں دا اللہ نا وعدہ تسی کر لو پچھلیاں جڑیاں نہیں پڑھیاں اللہ وہ بھی تہجدہ بنا دین گے اللہ وہ بھی نیکیاں بنا دین گے جو کمی ہے ایتھے سچی توبہ کر لو اللہ پچھلے گناہ نیکیاں بڑھا دیں تو رب دی محبت نو سمجھیا نہیں تے رب دی پکڑ نو بھی نہیں سمجھیا ان بطش ربک لشدید الجبار جتھے رب رحیم ہے غفور ہے ودود ہے کریم ہے محیمن ہے اوتھے تیرے رب دی پکڑ بھی سخت دے اوتھے تیرا رب جبار بھی ہے رب دا جبار ہونا کیے نوح پیغمبر دا بیٹا پکڑے تے رب نہیں چھڑ رہا نوح پیغمبر دی بیوی تے لوط نبی دی بیوی رب نے جہنم دا بالن بنا دیتا ہے کوئی چھڑا نہیں دے سکتا فرمایا اللہ پاک نے کانا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخل النار مع الداخلین
اللہ فرماندے نے میرے محبوب انہاں نوح پیغمبر دی بیوی دی مثال ہے، انہاں لوط پیغمبر دی بیوی دی مثال سنا دیو۔ میرے دو جلیل القدر پیغمبر دیاں بیویاں ہو کے عمل چنگے نہیں، اللہ پاک نے جہنمی بنا دیتا ہے۔ اگے کی فرمایا؟ فرمایا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ۔ اے میرے محبوب جتے نوح پیغمبر دی بیوی دی گل کیتی جے، جتے لوط علیہ السلام دی بیوی دی گل کیتی جے، اوتے اپنے امتیاں نو قرآن پڑھ کے سنا دیو، اوتے قرآن پڑھ کے ایک بی بی دی ہور بھی گل کر دیو۔ یا اللہ بی بی کون ہے؟ فرمایا امرأۃ فرعون۔ او بیوی کسے نیک دی نہیں، کسے نبی دی نہیں، کسے ولی دی نہیں، او بیوی فرعون دی ہے، اولا نام آسیہ ہے۔ جے انہیں نیک عمل کیتے لیں تے میں رب نے انہیں تے رحمتاں کر دیتی ہیں۔ قرآن بولے ہے قرآن اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنت ونجنی من فرعون وعملی ونجنی من القوم الظالمین۔ واللہ تیرے قرآن تو صدقے جاواں، اصل نہ پچھلا جمعہ پڑھایا نہیں تے میں نہ پچھلے جمعے دیاں جنیاں کو ایتا رہیں دیاں نے آج پڑھ دے۔ یہ الگ بات ہے کہ موضوع سخت ہے مگر قرآن کثرت دے نال ہے۔ اللہ کرے ساڑھے دل دے اندر قرآن دیاں باتاں اتر جان۔ اللہ کو دعا کرو اللہ انہاں باتاں نو سینے اندر اتارن دی توفیق دے دے، انہاں تے غور کرن دی توفیق دے دے۔ فرمایا حضرت آسیہ علیہ السلام جدو کلمہ پڑھے آئے، فرعون بے ایمان نے مارنا شروع کر دیتا ہے، انج کر کے مارے آئے، او میاں دیوار نہ لگا کے سیدہ آسیہ دے ہاتھ وچ کل ٹھوک دیتے گئے نے، رسیاں دے نال نہیں بلکہ کلاں دے نال، بازو دیواراں نال ٹھوک دیتے گئے نے، لتاں دیواراں نال ٹھوک دیتے گئیاں نے، سر دے اندر لوہے دے کل مارے جا رہے نے، نالے کیا جا رہے ہیں نہیں آسیہ بادشاہ دی بیوی ہے، جے فرعون رب مننے تیرے لیے آرام تے سکون نے، تیرے کل شاہی محل نے، مرضی دے کھانے تے نوکر چاکر، تیرے 70,000 کلی آسیہ دے غلام تے نوکر نے، تیرے آلے دو آلے نعمتیں نعمتاں نے، تیرے گھر چو نہراں پیاں نکل دیاں لے، تیرے محل دے اندر باغ ہی باغ نے، جے آسیہ تو موسیٰ نبی دا کلمہ پڑھیں گی تے ماراں پہن گیاں، پھر تو ذلیل ہوئیں گی نعوذ باللہ، پھر تو ماری جائیں گی نعوذ باللہ العیاذ باللہ۔ تے مولانا شمسام رحمت اللہ علیہ ترجمہ انج کر دینے آندھنے گھر دی تو بیوی ہو کے کلمہ نہ پڑھیں گی، جان تو اپنی اندر اے میکھانو جڑیں گی، میکھاں کلا نو کہندے لے، اے جان تو اپنی اندر میکھانو جڑیں گی، اے وچ حیاتی ساری تڑپ دیاں مریں گی، تینوں چھڑانا کسے نہیں، اے آسیہ کہندی میں نہیں شیرک کماونا، اے نال کفارا میں نہیں دوزخ نو جاونا، پچالو تسا جیڑا مینو دکھ پچاونا، جان دی لوڑ مینو نہیں،
فرعون بے ایمان کہندا ہے اینو کلا دے نال پر کر دیو، ایندے سر وچ بھی کل لگا دیو، ایندے چہرے تے بھی کل لگا دیو، تے اینو جدو کلا دے نال پرو دتا گیا، سیدہ آسیہ زمین تے ڈگ پیاں لے تے جسم وچوں خون دے فوارے پہ چل دے لے۔ اور میاں دنیا دی ظاہری زندگی اما آسیہ نو ہی نظر پی آندی ہے، جے میں مرضیاں نال زندگی گزاراں، جے میں فرعون دے آکھے لگاں تے شاہی مال لے، مرضی دے کھانے تے مرضی دے لباس لے، 70,000 نوکر تے غلام میری تابعداری لینے، مگر پتہ ہے زندگی 4 دن دی ہے تے مک جانی ہے۔ اصل زندگی ہمیشہ والی آخرت دی زندگی ہے، اصل منزلہ تے آخرت والی منزلہ لے، تے سیدہ آسیہ مار کھاندیاں پیاں لے، تے وچے وچی اللہ پاک دا کنڈا کھڑکا دیتا ہے، رب دا قرآن بولے ہے، اما جی مریم ان رب ابن لی عندک بیتن فی الجنتی ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ آسیہ کے یا ربا سن دعاواں تو، آسیہ کے یا ربا سن میریاں دعاواں تو، فرعون لعین کولو اور میری جان چھڑا دے تو، اپنے کول میری جگہ بنا دے تو، دنیا دی لوڑ مینو نہ کی۔ آندیاں نے عرشاں والے آپ میری یہ ظالم تو جان چھڑا دے، اللہ مارا کھا کھا کے تیری بندی اکھ گئی ہے، اللہ تیری بندی آسیہ لو لوہان ہوئی پئی ہے، اللہ اپنی بندی تے رحم کر دے، تے مالکہ مینوں میرا جنت وچ محل بھی وکھا دے، فرعون تو نجات بھی دے دے، ظالمہ تو نجات بھی دے دے۔ اللہ پاک نے ستے آسمان چیر کے جنت دے دروازے کھول کے اما جی آسیہ دے سامنے اما جی آسیہ دا جنت دا مال کر دیتا ہے۔ اما جی آسیہ لو لوان بھی نے، اما جی آسیہ مارا بھی کھاندیاں پیاں نے، تے جدو جنت وچ محل ویکھے تے چہرے تے رونقاں آ گئیاں، جنت دا مال ویکھے تے مسکرا پیاں۔ فرعون کہندا ویکھو آسیہ مارا کھا کھا کے پاگل ہو گئی دے، آسیہ مارا کھا کھا کے کملی ہو گئی ہے۔ اما آسیہ فرماندی نو ظالمہ میں پاگل نہیں ہوئی، بلکہ تینوں کی پتہ ہے میں او ویکھ رہی ہاں جندے تو محروم کر دیتا گیا، میں لیٹی زمین تے ہاں تے اللہ پاک نے مینوں جنت دے محل وکھا دیتے۔ اے دنیا دی 4 دن دی زندگی جے گزار جائیں گا سونے تینوں جنت دے محل مل جان گے۔ اے رب تینوں بھیجے ہی نیکیاں کمان لئیے، اور رب تینوں بھیجے ہی نمازاں پڑھن لئیے، اور سونے رب تینوں مسجد آباد کرن لئی بھیجے ہے، مگر دنیا دی محبت نے ساڑھے تے ایسے پردے پا دیتے لیں، اور دنیا دیاں محبتاں نے ساڑھے عقل تے بھی پردے پا دیتے لیں، ساڑھے دلوں تے بھی پردے پا دیتے لے، کہ دنیا دے پیار دی وجہ تو نمازاں لی ٹائم کوئی نہیں، دنیا دیاں محبتاں دی وجہ تو مسجداں دل نہیں لگتا، دنیا دے پیار دی وجہ تو آج ساڑھے دل وچ ذکر دا شوق کوئی نہیں، نیک عملاں دے جذبات کوئی نہیں، حالانکہ او مومناں تیرے جذبات تے ہونے چاہیے لے۔ اوے کیڑے جذبات امیر المومنین لے، خلیفۃ المسلمین لے، جے وے جنت دا ٹکٹ حضرت عثمان بن عفان لے، اور جنہیں 11 وارا میرے نبی نال جنت دے سودے کیتے نے عثمان ہے، مگر پڑھ کے مسجد وچ بیٹھا ہے عثمان ہے، عشاء تکر اللہ دے گھر وچ بیٹھا ہے۔ کسی نے پوچھا عثمان یار نماز پڑھ کے کرے کیوں نہیں جانا ہے؟ فرمان لے میں عشاء دے انتظار وچ اللہ دے گھر وچ بینا، میں باہر جو بہنا ہے میں اللہ دے گھر
گھر وچ بہ کے اللہ دی نماز دی انتظار کراں، میں جماعت دا انتظار کراں۔ اوے سونےاں او بندے سن جنہاں دے دل دے اندر عمل دے شوق ہے، اوے جنہاں دے دل دے اندر نمازاں دے شوق ہے، اوے جنہاں دے دل دے اندر سجدیاں دے شوق ہے۔ اللہ والیاں دیاں ساریاں راتاں گزر جاندیاں، اللہ والیاں دیاں ساریاں حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ، یار میں آج ہی پڑھے حضرت امام بخاری دے استاد نے حضرت عبداللہ بن مبارک، بہت بڑے ولی نے حضرت عبداللہ بن مبارک، بہت بڑے حدیث دے محدث نے عبداللہ بن مبارک رضی رحمت اللہ علیہ، انہیں ولی نے او دعا کر دینے اللہ فوراں قبول کر لیندے نے۔ انہاں دے شاگرد کہندے نے میں 30 موقع اکھاں نال ویکھے نے تے کناں نال سنے نے۔ ادھر عبداللہ بن مبارک نے دعا کیتی، ادھر اللہ نے ارجنٹ قبول کر لئی، نے رب دے ولی سن، انہیں ایک سن، ایک عالم آیا، ایک مہمان آیا، رات گزارن لئی آیا، انہاں نے رات نو انہاں نو کھانا کھلایا، مہمان نو پانی پلایا، ضیافت کیتی ہے تے سردی دا موسم رضائی دیتی ہے تے کمبل دیتا ہے، مہمان سو گیا ہے۔ او اللہ والا بھی سون نہیں سی آیا، او ویکھن آیا عبداللہ بن مبارک جو اتنا بڑا عالم ہے، اتنا بڑا مستجاب الدعوات ہے، تے ویکھا تے صحیح دے عمل کیڑے لے دیاں نیکیاں کیڑیاں لے، او لوگاں دا نیکیاں نال دل رج دئی نہیں سی، او لوگ نیکیاں تو اک دئی نہیں، سانو تے پھڑ کے لے آنا پیندا ہے، سانو ترلے آنا لے آنا پیندا ہے، منتاں سماجتاں کرنیاں پیندیاں لے، او میاں سانو تے ترغیباں دینیاں پیندیاں لے، او لوگ جنہاں دے دن وی نیکیاں دے اندر، انہاں دیاں راتاں وی دے نیکیاں اندر، انہاں دا دن حدیث پڑھتے ہیں گزرتا ہے، قرآن پڑھاتے ہیں گزرتا ہے، اور میاں اللہ دیاں راتاں کیویں گزردیاں نے۔ اے عالم کہندا ہے میں کمبل لے کے منہ تے پہ گیا، محسوس کروایا کہ عبداللہ بن مبارک سمجھے کہ سو گیا ہے میرا مہمان ہے، نال لیٹ گئے نے، جدو کچھ گھڑیاں گزریاں کہ سو گیا ہونا ہے، اٹھ کے نماز پڑھن لگ پہ، جے قیام کیتا ہے تے نہ لمحہ انتظار کرن والا تھک گیا، مگر عبداللہ بن مبارک دا قیام نہیں مکیا، جے رکوع کیتا ہے تے قیام نالو لمحہ، جے سجدہ کیتا ہے تے رکوع نالو لمحہ، جے رو کے دعاواں منگیاں نے، انج دعاواں منگیاں نے کہ روندیاں عبداللہ بن مبارک دیاں داڑھی بھی گلی ہو جاندی سی، رو کے داڑھی بھی گلی ہو جاندی ہے۔ ایویں رات گزر گئی، تہجد دے ویلے عالم نے بستر دے وچوں اپنا منہ کڈ کے فرمایا عبداللہ جی مینوں پتہ لگ گیا تہاڈیاں رات دیاں نیکیاں دا، مینوں پتہ لگ گیا تہاڈے رات دے اعمال دا۔ او یار ایک اللہ والا روزانہ 5 سپارے رات نو پڑھدا ہے، او ایک نال دا عالم ہے کہندا حضرت پریشان کیوں رہندے جے، خدا را نوجوانوں درد دل نال گل سمجھیا جے، کیوں پریشان رہندے جے، اور ساڈیاں نمازاں رہ جاندیاں نے سانو کوئی پریشانی نہیں، اور اسی کدے زکات دا نہیں سوچیا سانو کوئی پریشانی نہیں، اسی کدے حج دا نہیں سوچیا سانو کوئی پریشانی نہیں، ساڈا سارا دن موبائل وچ گزر جاندا ہے سانو کوئی پریشانی نہیں، اسی جمعے مرضی نال پڑھنے ہیں سانو کوئی پریشانی نہیں، اسی نمازاں مرضی نال پڑھنے ہیں سانو کوئی پریشانی نہیں۔ اے اللہ یار پریشان تاواں اگے میں رات نو بڑے سپارے پڑھتا سا، ہن کمزور ہو گیا، ہن صرف روزانہ 5 سپارے پڑھے جاندے نے۔ پریشانی ہے کہ صرف 5 سپاریاں دی تلاوت ہوندی ہے اور میرے کو تلاوت نہیں ہوندی، پریشان تا رہنا، دکھی تا رہنا کہ قرآن نہیں پڑھیا جاندا، اور میاں مینوں تینوں تے مہینے گزر جاندے نے قرآن کھول کے نہیں ویکھ دے، اور میرے تیرے تے ہفتے گزر جاندے نے، یار رمضان تو رمضان گزر جاندا ہے، کدے قرآن چک کے نہیں ویکھیا، کدے قرآن کھول کے نہیں ویکھیا، اور موبائل تے تیرے 6 گھنٹے گزر جان،
ناراض نہ ہوویں میرا درد دل ہے۔ او نوجوانا کرکٹ تے تیرے دن تے راتاں گزر جان، اوے میچاں تے تیرے ویلے گزر جان، اوے گپاں وچ تیریاں راتاں بیت جان، تینوں دکھ نہیں لگدا؟ مسجد وچ آ کے اذان تو 5 منٹ پہلے آ کے تیرا قرآن پڑھن نو جی نہیں کرتا، نماز پڑھ کے انج ٹر جانا ہے کہ تینوں کسے نے بن لینا ہے، کسے نے پھڑ لینا ہے۔ خدا را لوگو اپنے عمل ٹھیک کر لو، اپنے کردار نو ٹھیک۔ فمن کان یرجو لقاء ربی، جے رب دیاں ملاقاتاں چاہنا ہے، اے نوجوانا جے تیرے دل وچ آخر دا ڈر ہے، اے نوجوانا جے تینوں موت دا یقین پکا ہے، جے تینوں قبراں تے پکا یقین ہے، کوئی پتہ نہیں کتھے ٹر جانا ہے، کوئی پتہ نہیں کتھے واجے واج جانے لیں، کوئی پتہ نہیں کتھے جان مک جانی ہے، اور کوئی پتہ نہیں کتھے چابیاں لگ جانیاں نے موت والیاں، کوئی پتہ نہیں اج باپ دی قبر تے جانا ہے اپنی کیوں نہیں فکر کرنا ہے، ماں دی قبر تے جانا ہے اپنی کیوں نہیں فکر کرنا ہے، پراواں دے جنازے پڑھنا ہے اپنی کیوں نہیں فکر کرنا ہے، بیلیاں دیاں میتاں تے رونا ہے اپنی کیوں نہیں فکر کرنا ہے۔ اور تیریاں کوٹھیاں رہ جانیاں نہیں، اور تیریاں گڈیاں تھے رہ جانے، اور سونیاں تیریاں کڑیاں لا لین گے، تیرے کپڑے لا لین گے، نہ اترے تے کینچی مار کے اتار دیں، اور تیرے گل تے اگلیاں نے بلین بھی نہیں رہن دینی، اور تیرے سر تے ٹوپی بھی نہیں رہن دینی، تیرے ہاتھ میں 2-4-500 دی مندری اتار لی جائے گی، پھر کیوں غفلت وچ ویلے گزارنا ہے؟ اج دے جمعے دا فقیر دا پیغام ہے، یار اپنے عمل وچ کم از کم 2 چیزاں تے اج دے جمعے وچ لے کے جا، ایک 5 وقت دا نمازی بن جا، ایک رب تے قرآن نو پڑھیا کر۔ میں اپنے جماعتی نال گل کراں، اے پھٹیاں تاں منگوائیاں نے، اے رب دے قرآن تا منگوائے نے، اے باہر تواڈے قریب تا رکھ دیتے جاندے نے کہ یار کم از کم نمازاں دے نال ہی قرآن نال جڑ جا، کوئی 5 منٹ پہلے آ کے چاہے 5 ایتاں پڑھ مگر ضرور پڑھ، تاکہ نماز نال بھی تیری نسبت جڑ جائے، قرآن نال بھی تیری نسبت جڑ جائے۔ اے ہر نماز نال جے 5 ایتاں بھی پڑھے، اے ہر نماز نال 10 بھی ایتاں پڑھے، تیرے کنے رکوع بن جان گے، تیرے مہینے بعد کئی سپارے بن جان گے، تیرے سال بعد کئی قرآن دیاں تلاوتاں ہو جان گیاں۔ خدا را جڑ جاؤ نمازاں دے نال، اے جڑ جاؤ رب دے قرآن دے نال، اے دنیا داراں نو ویکھ کے اپنے ایمان ضائع نہ کرو، اے دنیا دے رنگ ویکھ کے اپنے ایمان ضائع نہ کرو، اے دنیا دے مولویاں نو ویکھ کے اپنے ایمان ضائع، کوئی آندا ہے مولوی لالچی ہو گئے، کوئی آندا حاجی نمازی لالچی ہو گئے، کوئی آندا مولوی گڈیاں تے کوٹھیاں تے پیسیاں تے بیگاں دے پیچھے بھجدے پھردے نے، ایک نو کافر کہندے نے، دوجے دنوں دیاں تعریفاں کردے نے تے اون دے نعرے مار، میں نہ سونے نہ مولویاں دیاں قبراں تو نہیں جانا، اے نہ حاجیاں نمازیاں دیاں قبراں تو نہیں جانا، تیری اپنی قبر ہے اور تیری اپنی منزل ہے، تیرا اپنا حساب ہونا ہے۔ آ جڑ جا رب دے قرآن نال، آؤ جڑ جاؤ اج نمازاں دے نال، اپنیاں سستیاں مکاؤ نا، اج کرو نا اللہ دی رضا لی وعدہ کہ نمازاں پڑھاں گے انشاءاللہ، اچھی آنکھو انشاءاللہ، اج وعدہ کرو ہاتھ چکے اللہ تسی وعدہ کرو میں دعا کرنا تسی آمین آکھو، میرا یقین ہے اللہ 5 وقت دا نمازی بنا دے گا، مولا ساڑیاں سستیاں دور کر کے سانو نمازی بنا دے، اللہ سانو نمازی بنا دے، اللہ سانو نمازی بنا دے۔ اے چاہے آکے 2 منٹ باقی نے نا، قرآن تیرے قریب تاں رکھ دیتا ہے، پھٹی تیرے قریب تاں رکھ دیتی، یار گپاں چھاڑ دے، مسجد تو باہر کر دے، اور گلاں باہر کر، سیاست باہر کر دے، اور دنیا داری مسجد تو باہر، جتی اتار دے، ہر شے اتار دے، جتی اتار دے، دنیا داری بھی کٹ دے اپنے دل وچوں، سیاست کٹ دے مسجد تو، دنیا دیاں گپاں کٹ دے مسجد تو، آؤ ایک ارادہ لے کے کہ نمازاں جماعت نال بھی پڑھنیاں نے تے رب دا قرآن بھی پڑھنا ہے، چاہے 2 ایتاں پڑھی آکھو انشاءاللہ۔ اللہ میں نو تو